تو لبے اللہ دا او ولی جنہوں اتنا پیار سی قرآن نال، انہاں دا نام سی ابو بکر حجاز، ابو بکر الحجاز۔ او بہت بڑا ولی ہے۔ جدوں انہوں موت آمن لگی، موت آنی آنی، باہیں کوئی نیک ہے باہیں برا، جدوں موت آمن لگی، ہائے ہائے آ جڑی جان ہے اے تیری اپنی نہیں، کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا، کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا، تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا، تو غافل موت بھلا بیٹھے، تو غافل موت بھلا بیٹھے، دل دنیا نال تو لا بیٹھے، اس دنیا نہ تیرے کم آونا، کتی دنیا کدو وفا سجنا، کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا، اتھے جوڑ امیر غریباں دے، مل دے کفان وی نال نصیباں دے، انہاں کپڑیاں وچ، انہاں کپڑیاں وچ، انہاں کپڑیاں وچ تیرا سا مکنا، اے کپڑے وی لے سن لا سجنا، کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا۔ پیارے دوستو ایک دن مرنا ضرور ہے۔ کتھے گئے قاری عبدالحفیظ صاحب، خطیب ایشیا دے لقب پان والے؟ کتھے گئے مولانا یونس بٹ صاحب، نورانی چہرے والے؟ ایک دن اسی بھی چلے جانا ہے۔ پیارے بھائیو ذرا غور کرے آئے، اللہ دے ولی جدو فوت ہونے لگے تے اولاد رومن لگ پئی، چھوٹے چھوٹے بچے آن، انہاں کے ابا جان سانو دا پتہ ہی کوئی نہیں کہ دعا رہے آئے تے اسی کھا رہے آئے، اسی دے کمان والے کوئی نہیں، تسی اگر اللہ نو پیارے ہو گئے تے ساڑھے کھان پین دا کی بنے گا؟ اولاد نو اے بڑی وڈی پریشانی ہوندی ہے، جدو باپ دنیا تو چلا جائے تے باپ نو کوئی بھی پریشانی نہیں، رب دی مدد ہی بڑی ہوندی۔ پیارے بھائیو اولاد رومن لگ گئی، مولانا ابو بکر حجاز بولے، کہنے لگے جڑے کمرے دے وچوں آج میری میت اٹھے گی پریشانی ہونا ہو میرے بچیو، اس کمرے دے اندر میں سو کے وقت نہیں گزارے۔ سنیا جو ذرا غور نہ ایڈوانس ایک باری سبحان اللہ اچھی پڑھ لو، ہاتھ چک کے پڑھ لو، ذرا بلند پڑھ لو، سانو دا قرآن نال پیاری کوئی نہیں۔ ابو بکر حجاز جدو دنیا تو جاون لگے تے کہنے لگے بچیو رونا نہیں، رونا نہیں، جس جگہ تے قرآن پڑھیا جاوے اس جگہ تے ثواب بھی اتر دے، رحمت بھی اتر دیئے، برکت بھی اتر دیئے، تے رزق بھی اتر دے۔ اللہ اکبر۔ کہنے لگے جس کمرے دے وچوں آج میرا جنازہ اٹھے گا، اس کمرے دے اندر میں سو کے وقت نہیں گزارے، 18,000 مرتبہ میں رب دا قرآن پڑھ چکیا ہوں۔ اللہ